کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے یا اللہ کنے ہاتھ ادھے کھڑے ہیں نا یا اللہ وہ اس سال حضور نے درنا مسافر بنے جائے تو دعا کرنا یا اللہ صابری صاحب جیسا دو یاد ادھے کھڑے ہیں نا اس سال نے چند مہینے حضور نے درنا مسافر بنے جائے ذرا محبت اللہ ہاتھ چاہ کے ایک دن سونے دے روزے تے چاوڑ گے ایک دن سونے دے روزے تے چاوڑ گے کملی والے دا اوہ کملی والے دا جو جشن مناون گے ایک دن سونے دے روزے تے چاوڑ گے ایک دن سونے دے روزے تے چاوڑ گے سرکار کی آمد دلدار کی آمد سونے کی آمد یاسین کی آمد ذرا پیار سے بولا ذرا جوم کے بولا ایک دن سونے دے روزے تے چاوڑ گے گل نہیں دولتاں دی بٹ صاحب اسد تک کے لوگ کروڑ پتی بھی حضور نے دار نے مسافر نہیں بنی سکے پینچر لانے والے بندے کو پوچھیا تو اسا کیا پچھلے سال گیا سا سرکار کرم کیتا اگلے مہینے پھر جا رہا ماشاءاللہ حضرت گل نہیں دولتاں دی ساری کھیٹ نصیباں دی سن دینے آقا فریاد غریباں دے سن دینے آقا او فریاد غریباں دے سن دینے آقا فریاد غریباں دے سن دینے آقا فریاد غریباں دے تے اج لجپال نبی اج لجپال نبی اتے پھیرا پاون گے ایک دن سونے